السلام علیکم، کی حال چال آ جی؟ سیانے کہندے آ کہ وی چڑیاں چگ گئیاں کھیت، بعد چوں کی پچھتاؤنا۔ کسان دے نال وی ایہہ حال بنیا پیا وا کہ وی میں تہانوں ایہہ دسنا چاہندا ہاں کہ بعد چوں پچھتاؤن دا کوئی حل نہیں ہیگا۔ ٹائم نال تسی فیصلہ کر لو۔ اس توں بعد کسان دے بہت برے حال آ۔ ایہہ کسان نوں پتہ تے یا رب نوں پتہ۔ کسان دی حالت ایہہ آ کہ وی کنک the rate نہیں آیا، کنک the rate بہت گھٹ آ۔ وی اسی سندے پئے آں جی، کسان دا اینا خرچہ نہیں ہویا۔ کسان دی زمین دا 80,000 ٹھیکہ، کسان دی زمین دا 80,000 ٹھیکہ نہیں، ساڈا 1,80,000 ٹھیکہ، 2 لکھ نوں کراس کر گیا ٹھیکہ۔ ساڈی ایتھے ہن کنک دی پیداوار جیہڑی آ نا، اوہتے وی اثر پین ڈیا۔ تے ساڈی توڑی تے تسی حساب کتاب کردے پئے جے، ساڈی توڑی جیہڑی آ نا، اوہ 300، 350 روپے من وا۔ ساڈی کنک 2200 روپے من وا۔ ساڈی کنک سڑ توں نکل جاندی آ، اس توں بعد اوہدے چوں میدہ نکلدا، اس توں بعد اوہدے چوں سوجی نکلدی، اس توں بعد آہ جیہڑا چھلکا ہوندا جیہنوں اسی چوکر کہندے آں، ایہہ 2800 روپے لبھدا سانوں۔ ایہہ چوکر جیہڑا وا 2800 جیہڑا چھلکا، سوجی the rate 4000 روپے من، میدے the rate 4500 روپے من۔ فیر میں سوشل میڈیا تے بڑی اک وائرل ہون دی ویڈیو، اوہدے اتے کہیا جاندا کہ وی 1600 کسان آ، 1600 توں لا کے 2000 کسان آ۔ اسی کسان نوں نہیں دیکھنا، اسی عوام نوں روٹی سستی دینی آ۔ دیو، اسی ایہہ نہیں کہندے روٹی سستی نہ دیو، سانوں کھاد وی تے سستی دیو نا لے کے، سانوں سپرے سستی لے کے دیو، سانوں بیج سستا لے کے دیو۔ حالانکہ کنک سستی سیگی، سانوں کنک دا بی فیر مہنگا لبھا، سانوں سپرے مہنگی لبھی، سانوں کھاد، اسی لائناں چ لگ لگ کے کھاداں لیندے رہے آں، اسی لائناں چ لگ لگ کے کھاد، سپرے، سارا کجھ لیندے رہے۔ ہن ریکویسٹ ایہہ آ کہ وی سانوں اک ٹی وی ویڈیو وائرل ہوئی کہ وی 80,000 ٹھیکہ وا۔ میں کہندا کہ وی 80,000 ٹھیکہ نہیں ہیگا۔ 80,000 میرا خیال آ کہ اوتھے ہونا ٹھیکہ جتھے زمین دا پانی نہیں ہیگا، زمین دا پانی تھلڑا کوڑا، زمین دا جیہڑا نہری پانی ہے نا، اوہتے گزارا کردے آ، اوتھے منن چ آؤندی 80,000 ٹھیکہ۔ تے ساڈا ریٹ جیہڑا نا، اوہ مہربانی سانوں دتا جاوے تے ساڈے تے کوئی رحم کیتا جاوے۔ جے میرا خیال آ کہ وی ایتکی ریٹ نہ لبھا تے اسی، ظاہری گل آ، قرضے تھلے اسی بہت آ گئے آں۔ قرضہ ساڈے تے چڑھ گیا۔ ہن جے سانوں 2200، 2000 ریٹ لبھا نا، ایس ٹائم اسی بے بہا پیسے دینے لوکاں دے۔ تے مہربانی آ، ساڈے ول دیکھیا جاوے، ساڈے ول کوئی نظرِ ثانی کیتی جاوے۔ سانوں ملک، کسان بچاؤ، ملک بچاؤ۔ ایہہ 75% ساڈا کسان ریڑھ دی ہڈی آ، ریڑھ دی ہڈی کسان آ۔ مہربانی، کسان بچاؤ، ملک بچاؤ۔ اللہ حافظ۔